تواڈے اور میرے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا مکے تو ہجرت کر کے مدینے چلے گئے نے اے تو مکے والیاں نے اعلان کیتا جیڑا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او دے یار ابو بکر نو پکڑ کے لے آئے گا انہوں اسی انعام دوانگے بڑے بڑے نکلے انعام دی لالچ اندر پر ایک بندہ جنہ نا سراقہ بن مالک کے کوڑا دراندہ نبی پاک تک پہنچ جاندہ ہے حضرت ابو بکر نے پیچھا مڑ کے ویکھیا سراقہ آ رہے آئے کہنے لگے سونے ہوں سراقہ آ گیا انہیں دے کولو سانو کون بچائے گا آقا فرماندے نے ابو بکر پریشان ہون دی لوڑ نہیں ٹینشن لین دی لوڑ نہیں جس رب نے گار وچ بچایا سی اوہی رب جیتے بھی بچائے گا حضرات گل اختصار نہ سناندا جاواں بہرحال اس سراقہ حملہ کرنے واسطے آگاں ودیا ایدہ ہاتھ شل ہو گیا آندہ سونیوں میرے واسطے دعا کر دیو میرا ہاتھ ٹھیک ہو جے میں واپس چلا جاواں گا 3 دفعہ انج ہویا حملہ کرن لگا میرا کا دعا کر دینے ایدہ ہاتھ ٹھیک ہو جاندہ وے اے درویک میرے پیغمبر دا اس بات اندر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شان اس سراقہ بار بار حملہ کردہ ہے سراقہ بار بار دگا دیندہ ہے تے میرا سونا بار بار دعا دیندہ ہے ہائے اللہ میں قربان جاواں آقا فرماندے نے سراقہ تو وعدہ کیتا سیوں تو واپس چلا جا اندر سونیوں ایویں کیویں جاواں آقا فرماندے نے کی مانا اندر سونیوں کلمہ پڑھاؤ ان اپنا مرید بنا لو آقا نے کلمہ پڑھایا یہ مسلمان ہو گیا آقا فرماندے نے سراقہ انعام دی لالچ اندر آیا سے سونا میں محمد دا اعلان میں محمد دا پیغام اے سراقہ اونی دیر تک تنو موت نہیں آئے گی جب تک کیسرو کسرا دے کنگن تیرے ہاتھ وچ نہ آ جان گے ان آمینہ دے لال علیہ السلام دی زبانی حضرت سراقہ نے گل سن لئیے ان حضرت سراقہ دا ایمان ہے حضرت سراقہ دا کی دائے دردرہ ویریو میرے والوے کھو کی ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن حضرت سراقہ کر چلے گئے وقت گزردہ گیا ایک دن حضرت سراقہ دی طبیعت بہت زیادہ خراب ہوگی دن بدن بگڑ دی جاڑی طبیب بڑے بڑے آئے حکیم آئے علاج سمجھ اندر نہیں ہوندہ طبیبہ حکیمہ نے جواب دے دیتا حضرت سراقہ دے بچے پریشان نے حضرت سراقہ فرماندے نے بچے ہو کی گل ہے کہوں پریشان ہوئے ابا جی تواڈی طبیعت تواڈی حالت ویکھ کے پریشان اللہ نہ کرے کہ دے تسی سانو جدائیاں دے جاؤ حضرت سراقہ فرماندے نے او بچے ہو پریشان ہون دی لوڑ نہیں رب کعبہ دی قسم ہے ہجے مینوں موت نہیں ہونی ہائے اللہ ایڈا وڈا دعویٰ کر دیتا اگر میری موت لکھی ہوئی ہے اجے منو موت نہیں ہونی ابو جی حکیم جواب دے گے طبیب جواب دے گے تے تسی آندے ہو اجے منو موت نہیں ہونی حضرت سراقہ فرماندے نے او بچے ہو اینا طبیبان دے نسخے اینا حکیمان دے تجربے غلط ہو سکتے نے پر میرے پیغمبر دی زبان وچوں نکلی ہوئی گل غلط نہیں ہو سکتے مننا پوے گا کہنا پوے گا ساڑھے نبی دی زبان ساڑھے پڑھ پڑھ ہوں تے پڑھ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگتا ہی نے پھر دنیا نے ویکھیا حضرت عمر دے دور اندر کیسرو مصر دا ملک فتح ہویا کنگن آئے حضرت سراقہ نے اپنے ہتھاں وچ کنگن پائے میرے پیغمبر دی ہر بات پوری ہے میرے پیغمبر دی بات دا حیا کریا کر آؤ نیتے کو ہور گل سناوا شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کولوں کسے سوال کیتا اے علی ہجرت دی راہ سنے نبی دے بستر تے ستا سیں علی نیند بھی آئی سی یا ساری رات ڈردا ہی رہا یا ساری رات خوف نال جاگ کے گزاری کیونکہ باہر دشمن کھڑے سن باہر تا کافر جیرے نے تلواراں لے کے کھڑے سن حضرت علی فرماندے نے او سوال کرنے والا
والیا جنی مٹھی نیند منو اس راتی سونے نبی دے بستر تے آئی ہے زندگی اندر کدی کسے رات آئی نہیں ہائے اللہ میں قربان جاواں میں انج کہنا وا اوے بستر نبی دا ہوئے تے سون والا علی ہوئے بستر نبی دا مولانا دی شان اشرف صاحب کیسا سما کیسا منظر بستر نبی دا ہوئے تے سون والا علی ہوئے حضرت علی فرماندے نے مینوں بڑی مٹھی نیند آئی علی کیویں تینوں نیند آ گئی کیونکہ بار دشمن سن حضرت علی فرماندے نے سنو آقا نے جدوں فرمایا سی اے علی اج دی رات میرے بستر تے سو جا تے نال میرے آقا نے فرمایا سی اے علی صبح دن چڑھے گا صبح دن چڑھے گا انہاں دیاں مانتا تو واپس کرے گا تے ساڑھے پیچھے واپس مدینے آ جائیں راندے نے جدوں میں سونے نبی دی زبانی سنیا کہ صبح دن بولو صبح دن چڑھے گا میں خیالی انہیں لمحیاں تان کے سوں جا علی انہیں بے فکر ہو کے سوں جا اے تے سو کافر ہے آج پاویں پورا مکہ بھی مل کے آ جاوے تیرا وال بھی ونگا نہیں کر سکتا کیونکہ سونے نبی نے آکھیا صبح ہوئے گی صبح دن چڑھے گا یہ میرا کچھ نہیں بگاڑ سکتے حضرت علی دا بھی ایمان ہے حضرت علی دا بھی عقیدہ ہے کی ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اے جناب اس آیت دی وجہ تو اس جملے دی وجہ تو اس بیان دی وجہ تو منوں بڑیاں گالیاں پئیاں میرے جناب خلاف بڑے پروپیگنڈے نیٹ تے انٹرنیٹ تے ہوئے لیکن میں کیا میں تے حق گل کردیاں رہنا ہے اپنے نبی دے بارے اپنی عقیدت دا اظہار کردیاں رہنا ہے میں تے کہندیاں رہنا ہے اے علی علی دا نام لینا ہے کدی علی دی من کے تے ویکھ اے جناب ایڈے اوترے علی دے ملنگ جنہاں نو سیدھی طرح حضرت علی دا نام بھی نہیں لینا آوندا تے آندے نے اسی علی دے ملنگ علی دے ملنگ میں نہ ایسے ملنگ نے جڑے گھروں بھی تنگ نے باہروں بھی تنگ نے گھر والے بھی انہاں تو تنگ بچے بھی انہاں تو تنگ اے اونے ملنگ آئی حضرات انہاں جناب دیوانے مجنوں پڑھنا وچوں باہر نکلو اور صحیح معنی اندر علی نو منو اللہ دے فضل و کرم نال اہل حدیث علی دی ذات نال بھی پیار کردے نے علی دی بات نال بھی پیار کردے نے علی دا عقیدہ بھی ساڈے کول ہے ویکھ علی دا عقیدہ ہے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں اللہ فرماندے نے ان ہوا الا وحی یوحا صدقے جاواں قربان جاواں اے زبان جی میں سچی ہے اے نال نال زبان مٹھی بھی بڑی ہے اللہ